اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ 3 جولائی شیخ دی آمد، 3 جولائی شیخ دی آمد، 3 جولائی شیخ دی آمد، رہبر نال سید اعظم، رہبر نال سید اعظم، رہبر نال سید اعظم، رہبر نال سید اعظم صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد۔ عشق دا رستا شیخ دی اکھیاں، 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 اکھیاں چ وس دے سید اعظم، اکھیاں چ وس دے سید اعظم، اکھیاں چ وس دے سید اعظم، اکھیاں چ وس دے۔ شیخ کے گرد حالا ہے ایک نور کا، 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 عکس اللہ کبھی عکس آقا، کبھی عکس اللہ، کبھی عکس آقا، کبھی عکس اللہ، کبھی عکس آقا، کبھی شیخ کا روپ سر خدا و نبی، شیخ کا روپ سر خدا و نبی، رنگے اللہ کبھی رنگے آقا، کبھی رنگے اللہ، کبھی رنگے آقا، کبھی رنگے اللہ، کبھی رنگے آقا، کبھی۔ عشق دا رستا شیخ دی اکھیاں، عشق دا رستا شیخ دی اکھیاں، عشق دا رستا شیخ دی اکھیاں، اکھیاں چ وس دے سید اعظم، اکھیاں چ وس دے سید اعظم صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ عشق
عشق دا رستا شیخ دی اکھیاں عشق دا رستا شیخ دی اکھیاں اکھیاں چو تک لے سید اعظم اکھیاں چو تک دے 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 سید اعظم صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی سیدنا محمد نال ادب دے شیخ نو ویکھو نال ادب دے شیخ نو ویکھو نال ادب دے شیخ نو ویکھو اناچ اکسے سید اعظم اناچ اکسے سید اعظم اناچ اکسے سید اعظم اناچ اکسے سید اعظم صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی سیدنا محمد ملتان تیری مٹی مبارک ملتان تیری مٹی مبارک ملتان تیری مٹی مبارک آمد رحمت السید اعظم آمد رحمت السید اعظم صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد جنا انادا ادب کرو گے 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 جنا انا نال عشق کرو گے جنا انا نال عشق کرو گے راضی ہون گے السید اعظم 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 صلی اللہ علیہ وسلم عشق محمد جنا کرو گے عشق محمد جنا کرو گے شیخ نا عشق جنا کرو گے شیخ نال عشق جنا کرو گے شیخ نال عشق جنا کرو گے شیخ نال عشق جنا کرو گے انہوں ملے گا عشق محمد انہوں ملے گا عشق محمد انہوں ملے گا عشق محمد بالاتفاق اولیاء کے اس میں اختلاف نہیں ہے تو کیسے ملے گا اگر شیخ سے عشق کیا تو اس کی اور نبی کے درمیان فضا پیدا ہوگی وہ فضا ایسی ہے کہ اس کو قائل کر دے گی کہ شیخ کے شہر میں اس کا گھسنا مشکل ہو جائے گا کہ شیخ کے شہر میں آتا تو نبی کریم کا عکس نظر آتا ہے
شیخ تے واللہ جیڑا مٹے گا، شیخ تے واللہ جیڑا مٹے گا، شیخ تے واللہ اونوں ملے گا، رب محمد اونوں ملے گا، رب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد۔ تینوں کی دساں دل میرا جانے، تینوں کی دساں دل میرا جانے، تینوں کی دساں دل میرا جانے، شیخ چ دکھ دے سید اعظم، شیخ چ دکھ دے سید اعظم، شیخ چ دکھ دے سید اعظم، شیخ چ دکھ دے سید اعظم صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد۔